حضور شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی رضی اللہ تعالیٰ عظمت کتنی زیادہ بلند ہے، کتنا شان بلند ہے. آپ دا کہ باپ شیخ ابو صالح موسیٰ جنگی دوست، والدہ سیدہ ام الخیر فاطمہ عظمت والی برکت والی خاتون تے غوث پاک دی ولادت ہو گئی. تشریف لے کے آگے آپ نجیب الطرفین سید نے دو واسطیاں نل ایک سادات ہونے جڑے باپ والوں بھی امام حسن دی اولاد، ماں والوں بھی امام حسن دی اولاد، ایک بھی سادات فضیلت والے عظمت والے ایک سادات ہونے جڑے باپ والوں جویں غوث پاک باپ والوں امام حسن دی اولاد، ماں والوں امام حسین دی اولاد. اے بھی نجیب الطرفین سید نے یعنی دو واسطیاں نل سلسلہ نسب نبی پاک تک پہنچ دے. رگاں دے اندر امام حسن دا بھی خون ہے تے امام حسین دا بھی خون ہے. اتنی شان ہے. عام ہستی دا نا عبدالقادر جیلانی نہیں، اللہ دا کامل ولی شیخ القرآن شیخ الحدیث چوٹی دے صوفی سید زادہ تے نجیب الطرفین سید ولی کامل حضرت میاں محمد بخش صاحب کے انداز دے نل غوث پاک دی بارگاہ حاضری لگوان دین. میاں صاحب فرمان نے آل نبی دی اولاد علی دی، اللہ دا ولی کھڑی شریف دی دھرتی تے بہ کے بغداد المو کر کے پہ لکھ دینے آل نبی دی اولاد علی دی. آج دو کتاباں پڑھ کے بندیاں نو حیض ہو گئے، اولیاء دی عظمت تے بحثاں کر دین. سن رب دا ولی غوث پاک دے متعلق کی پہ لکھ دین کہنے آل نبی دی اولاد علی دی تے سیرت شکل انہاں دی. آل نبی دی اولاد علی دی تے سیرت کلی آلی نہیں، میاں صاحب کہندے نے کلی اولاد ہی نہیں تے سیرت شکل انہاں دی. اے نہیں کہ آلیے تے کم چنگے نہیں، فرمایا آلوی نے غوث پاک حضور دی آل نے مولا علی دی اولاد نے سیرت تے شکل بھی اللہ دی انہاں پاک ہستیاں دی طرح ہی ہے. آل نبی دی اولاد علی دی تے سیرت شکل انہاں دی. نام لیاں لکھ پاپ نہ رہندے، نام لیاں لکھ پاپ نہ رہندے تے میل اندر دی جان دی. غوث پاک اس جہان اندر تشریف لے کے آئے. آپ دی آمد پاک ہوئی. شیخ محقق علامہ شیخ عبدالحق محدث دہلوی بہت بڑا علامہ ہے، تقریباً مکاتبہ فکر دے علماء آپ دیاں گلاں قبول کر دیں. ایڈا بڑا تے تگڑا عالم ہے، آج کل دا نہیں، ہندوستان پاک و ہندی تقسیم تو بھی پہلے دا بزرگ حضرت شیخ عبدالحق محدث دہلوی آپ ایک گل لکھ دیں کہ غوث پاک ولادت ہوئی ماہ رمضان سی. آپ نے سارا دن کچھ پینا ہی نہ، حلق تو نیچے کوئی چیز اتارنی نہ. حکیم بلایا گیا، طبیب نے جدو آ کے چیک کیتا، آپ نو چیک کیتا کہ کی مسئلہ ہے، کیوں نہیں بچہ کچھ کھانا پیتا. تحقیق تو بعد حکیم نے کیا جلان دیو سیدو خوان مبارک ہوئے،
اے بچہ کسی مرض دی وجہ تو نہیں کچھ کھاندا پیندا، ایک کوئی وجہ مینوں نظر آئی ہے، اے ماہ رمضان ہے، اے رسول اللہ دے دین دے اس مقدس مہینے حرمت والے مہینے رمضان دا سارا دن حیا کردا ہے، سارا دن رمضان دا حیا کردا ہے، یہ دل دے اندر رمضان دی قدر ہے، رمضان دا حیا ہے۔ کدوں دی گل ہے؟ جدوں ماں دی گود دے اندر سن، یہ مسئلہ یاد رکھنا، شریعت مطہرہ دے اندر بچہ مکلف نہیں ہوندا، بچے دے اوپر شریعت دے حکام لاگو نہیں، بچے تے نماز روزہ حج زکات احکام مسائل بچے تے لاگو نہیں، بچہ معصوم ہوندا ہے، کسی مذہب دا بچہ فوت ہو جائے عالم لکھ دینے وہ جنتی ہے، ہر بچہ فطرت اسلام تے پیدا ہوندا ہے، پر بچہ مکلف نہیں ہوندا، اذان سن کے نماز پڑھنا بچے تے فرض نہیں، روزہ رکھنا بچے تے فرض نہیں، اے سوجھ بوجھ جویں جویں آندی ہے زندگی گزاردا ہے، شریعت دے حکام بھی اسی طرح دے تے لاگو ہوندے جاندے، پہلے نماز پھر روزہ، آہستہ آہستہ دے تے شریعت دے متحدہ دے حکام لاگو ہوئی جاندے، پر ماں دی گود تے عبدالقادر جیلانی وڈے عالم لکھ دن، میری گل نہیں ہے کہ ماں دی گود دے اندر ماہ رمضان دا حیات کر کے دسیا ہے کہ مینوں نانے دی شریعت نال پیار ہے، جڑا ماں دی گود تو ہی نبی دے دین دا حیا کرے او دی جوانی دا عالم کی ہوئے گا۔ شرم نہیں آندی انہاں نوں جڑے ٹول دی تھاپ تے چومر پاندن، پونگرو پا کے رقص کر دن، حیا نو ہاتھ مارنا چاہیے، سرکس لوان تے نہ ولیاں دا لین، کتے لڑان تے نہ ولیاں دا لین، بھڑے کام کرن تے نہ رب دے ولیاں دا لین، انہاں بدنام کرو، انہاں دیاں سینیاں دے اندر اللہ نے انج دین دا درد رکھیا ہوندا ہے، گود ماں دی ہوئے تے عبدالقادر جیلانی ہوئے تے رمضان دا حیا ماں دی گود تو ہی شروع ہو جانا ہے، کیونکہ غوث پاک آمستی نہیں ہے ساریاں ولایتاں دا تاجدار میرا غوث ساریاں ولایتاں دا تاجدار میرا غوث، پڑھو نہ ذرا سارے مل کے ہر زبان تے جاری ہو جائے، ساریاں ولایتاں دا تاجدار، سارے ذرا پڑھ لو، محبت نال پڑھو، پیار نال ذرا پڑھ لو، جنہاں گھوٹے پڑھے نے اچھی پڑھو، سیانیاں تو علاوہ، ساریاں ولایتاں دا تاجدار میرا غوث، پڑھ لے کرمالیا، ساریاں ولایتاں دا تاجدار میرا غوث، مصطفیٰ دے باغ دی بہار میرا غوث، مصطفیٰ دے باغ دی بہار، اے ماں دی گود تو شریعت آیا ہے، چنگے ماں باپ دیاں دعاواں دا ثمر، عبدالقادر جیلانی غوث اعظم رضی اللہ تعالیٰ نے ولادت پاک تو بعد ویلا گزردا گیا، ٹائم گزردا گیا، والد گرامی دا انتقال ہو گیا، غوث پاک دے ابا جی وصال کر گئے، عمر مبارک 18 سال ہوئی، ضروری تعلیم علاقے دے وچوں حاصل کر چکے جان،
تے جلان دا جنگل ایک جانور نے پرت کے آپ وال دیکھیا یعنی گردن موڑ کے آپ وال دیکھیا کہنے لگے عبدالقادر تیرے پیدا کرن دا مقصد نہیں کہ تو جنگلاں دے اندر جانوراں دے پیچھے پھرے تیرے پیدا کرنے دا کوئی اور مقصد ہے اینی گل جدو کان دے اندر پئی تے فوری دوڑے گھر وال آئے آندیاں نال بجائے مکان تھلے والدہ گڑ بہ جاندے سدھے مکان دی چھاتے چڑھ گئے جدو اپنے مکان دی چھاتے چڑھے کہندن میں نظر ماری مینوں جلان دیاں گلیاں نظر نہیں آئیاں چاہیدہ تے ایشی کہ بندہ ہن چھاتے چڑھے محلہ نظر آئے بازار نظر آئے کہندن مینوں جلان دیاں گلیاں نظر نہیں آئیاں مینوں مکے دے اندر عرفات دا میدان تے حاجی حالت احرام دے وچ نظر آن لگے نے تھلے آئے واپس والدہ وقت دی رابعہ بصریے سیدزادیے ماں ایڈی عظیم عورت ہے جدیاں رگاں دے اندر امام حسین دا خون ہے سیدزادیے چادر تطہیر دی وارث ہے تہجد گزار خاتون ہے للہیت اور اخلاص والی پاک بی بی ہے جدو غوث پاک قریب آ کے بہ گئے وٹی خاندان دی چشدہ دیئے تے غوث پاک نو پتہ ہے ماں نال کنج گل کرنی ہے ولی ماں باپ دے تابعہ دار ہوندن ماں باپ دے فرما بردار ہوندن مؤدب ہوندن گستاخ ولی ہو ہی نہیں سکتا مومن بھی نہیں ہو سکتا مقام ولایت دا بڑا وڈا درجہ ہے غوث پاک چپ کر کے آکے بہ گئے والدہ دے کول موقع دی انتظار کی تھی لمحات ویکھے عرض کیتا ماں جی ایک گل عرض کرنا چاہنا جی بیٹا دسو امی جان جنگل دے اندر جانور میں ویکھ کے بولے آئے انہیں کیا تینوں اس مقصد لئی پیدا نہیں کیتا ماں میں گھر آیا حیبت دے اندر چھاتے چڑھ گیا ماں جدو میں ویکھیا مینوں جلان دیاں گلیاں نظر نہیں آئیاں مینوں عرفات دا میدان نظر آیا ہے تے حاجی حالت احرام دے وچ میں جلان تو عرفات دے میدان وچ دیکھن ماں دیاں اکھاں بھر آئیاں سیدزادیے بازو پھیلائے فرمایا سینے دے نال لگ جاؤ بیٹا عبدالقادر ویلا آ گیا ہے وقت آ گیا ہے جا پتر بغداد چلا جا دین پڑھ کے آ نانے دے دین دا عالم بن جا او دن واپس آئی جدوں دینی علوم حاصل کر جائیں گا تیرے باپ دی وراثت دے ٹوٹل 80 دینار سن پتر 4 تیرے نے تیرے والد دی وراثت دا ترکہ جڑا ہے 40 تیرے حصے دے نے پتر 40 نال لے جا اے تیرا حصہ تے لے جاؤ میں تیرے لئی رقم سنبھال کے رکھیے تیرا حصہ ہے جڑا تیرے باپ دی وراثت دا میرے کول موجود ہے 40 دینار بغل دے اندر سی دیتے یہ گلاں سکول دیاں کتاباں دے اندر بھی اگلیاں درج سن مخصوص سمجھانا ہے تے ٹورن لگیاں فرمایا بیٹا ایک نصیحت میری یاد رکھ لیں زندگی دے اندر جڈا بھی اوکھا ویلا آ جائے جھوٹ نہیں بولنا سچ دا ساتھ نہیں چھوڑنا جھوٹ نہیں بولنا سچ دا ساتھ نہیں چھوڑنا جنہ مرضی اوکھا ویلا آ جائے مشکل لمحات آ جان سچ بولنا ہے جھوٹ بالکل نہیں بولنا اللہ دی سپرد روانہ کر دیتا رستے دے اندر چوراں لٹنا شروع کر دیتا مقصود ہے سیرت پاک دا چا پہلو بیان کرنا لٹتے لٹتے چور آپ تک آئے تیرے کول کیے فرمایا 40 دینار نے ہاس پہ کے ایڈی وڈی رقم بھی کوئی زبان نال دس دائے بغیر تلاشی تو کوئی دس دائے بالآخر انہاں تلاشی ساریاں تو مال لٹیا آپ دی تلاشی نہ لئی انہاں کیا مذاق کر دے چوراں دے سردار نے پوچھی کہ دسو مینوں کی لٹیا ہے سارے قافلے دی کفیت بیان کرو انہاں کیا ساریاں نو لٹ لیا ہے ایک بچہ ہے عمر تھوڑی ہے اجے جوانی چڑھدا پیا ہے تے او کہندا ہے میرے کول 40 دینار نے لگدا شغل کردا ہے اسی اونوں تلاشی بھی نہیں لئی تے آ گئے انہاں کیا لے کے جاؤ سامنے آیا غوث پاک دے کہندا کی ہے تیرے کول فرمایا میرے کول 40 دینار نے کتھے کہندن بغل دے اندر نے جدوں بغل نو او کھیڑیا گیا لباس نو
تے ویکھیا وے 40 دینار سن چوراں دا سردار زمین تے بہ گیا کہندا بچیا جھوٹ کیوں نہیں بولیا فرمایا جدوں گھروں چلیا سی ماں نے گل سمجھائی سی پتر جھوٹ نہیں بولنا پتر جھوٹ نہیں بولنا جان جاندی ہے تے چلی جائے پتر جھوٹ نہیں بولنا میں ماں دی گل نو پلے بلیاں ماں دی گل مننی ہے سر پکڑ کے کہندا تو ماں دیاں گلاں نال پیار کیتا ہے میں اللہ رسول الغداری کر کے رب دی مخلوق نو تنگ پیا کردا پکی توبہ سچی توبہ اے سچائی دیاں برکتاں نے قرآن کہندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم فرمایا جدو بندہ اللہ کو ڈر جاندا ہے اے ایمان والیو اللہ کو ڈر جاؤ صحیح اور سیدھی گل کرو جدوں صحیح اور سیدھی بات بندہ کردا ہے پھر او دے اعمال اللہ درست کر دیندا ہے مفسرین کرام فرماندے نے اعمال تو مراد حالات نے بندے دے رزق وچ برکتاں آ جان گیاں اگر سچ بولن لگ جائے غیبت تو بعد آ جائے گناہ ترک کر دے اعمال درست کر لے تے اللہ کریم رزق دے اندر برکتاں ڈال دے گا کام چنگے نہ ہون صبح شام جھوٹ بولے رزق دے اندر برکتاں نہیں آ سکدیاں غوث پاک سرکار نے سچ بولیا ماں دی گل نو پلے بنیاں اجے تعلیم حاصل کرن لئی گھروں ہی نکلے نے سچ دی برکت دے نال چوراں دا سردار اور دے ساتھی توبہ کر گئے نے سچائی دی ایڈی برکت ہے اے جھوٹ بڑی وڈی لعنت ہے جھوٹے بندے تے رب دی لعنت ہن جی تے اللہ دی لعنت ہو بندہ کوئی کہہ دے نا کسی نو لعنتی کہہ دے تے وہ سن لوے تے گل تسی سمجھ دیو کتھے تک پہنچ جائے جھوٹے تے رب دی لعنت نبی کریم علیہ السلام رسول خدا نے منافق دیاں 3 علامتاں بیان کی تھی حضور نے پہلی فرمایا جدوں گل کردا ہے جھوٹ بول اللہ دے معروف فرمایا جدوں گل کردا ہے جھوٹ بولدا ہے جدوں گل کردا ہے کی کردا ہے جھوٹ بولدا ہے نمبر 2 فرمایا وعدہ خلافی کرنا نمبر 3 فرمایا اگر امانت رکھی جائے تو اس دے اندر خیانت کرنا یہ 3 علامتاں اللہ دے محبوب علیہ السلام نے ایک حدیث تے چوتھی ایک اور روایت مل رہی ہے میری نظر جو گزری فرمایا کہ صحیح مسلم چ روایت ہے کہ جدوں دا جھگڑا ہو جائے تو گانا کڈدا ہے یہ چوتھی علامت اللہ دے محبوب دا فرمان نبی پاک انسان اپنی عادتاں نال پہچانیا جاندا ہے اخلاق اور کردار نال پہچانیا جاندا ہے عادات تو اتوار اچھیاں بنانیاں چاہیے غوث پاک ڈبا ویڑیا تاریا قوم یہ یاد رکھیا ہے غوث پاک دا سچ بھول گئی غوث پاک دیاں عبادتاں ریاستاں تقوی طہارت علم مقام مرتبہ قوم بھول گئی ہے عبد القادر جیلانی غوث اعظم رضی اللہ تعالیٰ اللہ کرامت والا پیر ہی نہیں رب نے چنگا کردار اچھے اوصاف دے نال آپ نوں نوازیا سی سچ بولیا گھروں نکل دیا سچ بولیا حضور شاہ خبر امام راضی لکھیا جھوٹ کڈا وڈا گناہ ہے ذرا ایک حضور دی بارگاہ بندہ آیا ایمان لے کے آن تو پہلے جے ایمان لے کے آنا حضور دی بارگاہ حاضر نے حضور میں 4 گناہ کردا دل کردا کلمہ پڑھ لاں لیکن 4 گناہ کردا تے گناہ نے کبیرہ جنہاں نو اسلام وڈا گناہ کہندا ہے کلمہ میں پڑھ لانگا پر میرے کو 4 کٹھے نہیں چھٹ دے گناہ 4 کردا کلمہ میں پڑھ لینا پر میرے کو 4 گناہ کٹھے چھٹ دے نہیں حضور دی بارگاہ ہے حضور دے کول امام راضی نقل کر دیں حضور فرمایا بیان کر کیڑے کیڑے گناہ کرنا ہے کر بیان کیڑے گناہ کرنا ہے عرض کیتا حضور پہلے نمبر تے شراب نوشی شراب نو اسلام حرام کہندا ہے دوسرے نمبر تے چوری دی عادت ہے تیسرے نمبر تے زانیاں چوتھے نمبر تے جھوٹ بولنا یہ 4 گناہ اسلام میں وڈے نے کبیرہ گناہ نے حرام نے یہ عمل 4 میرے کو کٹھے نہیں چھٹتے
ایک چھڑ دینا تے کلمہ ہونا ہی پڑھ لینا، ایک چھڑدا چار نہیں چھڑنا، ایک چھڑدا تے کلمہ ہونا ہی پڑھدا۔ حضور نے فرمایا جھوٹ چھڑ دے کلمہ پڑھ لے دی برکت نال باقی تین بھی چھوٹ جان گے۔ ایڈا وڈا گناہ ہے جھوٹ جی نو ساڈا معاشرہ اج عام سمجھ دا، ٹیلی فون تے بندہ ہوندا کتے تے دسدا کتے۔ جھوٹ، غیبت، چغلی ایک کبیرہ گناہ جڑے اے اج کل عام ہو گئے، جنہاں نو اسی گناہ سمجھ دے نہیں، عام ہو گئے، زبان زد عام نے معاشرے دے اندر۔ حضور شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی رضی اللہ تعالیٰ دی سچائی دی برکت نال کتنا اثر ہویا ہے۔ اے ہستی نے اتنی عظیم ہستی زندگی دا ایک ہی کلمہ اللہ دی یاد دے اندر رب دی محبت دے اندر گزری ہے، کیونکہ غوث اعظم سلطان بغداد والا اچھا شان میرے دستگیر دائے چل توڑیا سی نال انگل جینے اے جانیوس بدرے منیر آئے سایہ پاک حسنین ذیشان دائے سایہ پاک حسنین ذیشان دائے عکس مولا علی دی پاک تصویر دائے تریا دو جگان دے ویج سائن آسرا جلوں پیران دے پیر دائے۔ حضور شیخ عبدالقادر جیلانی آپ دی زندگی دین متین دی خدمت دے اندر گزری، باقاعدہ جماعت کروایا کر دے زن، پڑھایا کر دے زن، واز کریا کر دے زن، ایک ایک قرآن دی آیت دیاں کئی تفسیراں کر دیا کر دے زن۔ بغداد علوم دینیا دا مرکز ہی اس دور دے اندر بڑے بڑے علماء فضلاء محدثین آپ دی مجلس دے اندر تشریف فرمایا کر دے دن۔ اے تصور نہیں جڑا آج ہے جیلیاں دا ٹال پا لینے، کنگرو پا لینے، لٹا بدا لینیاں تے حالوں بے حال تے کوئی نماز نال تعلق نہیں، کوئی قرآن نال نہیں۔ غوث اعظم دی تعلیمات دا مطالعہ کرو، رب دے ولی دی زندگی پڑھو، زندگی دا ایک ایک لمحہ دین دی بقا دے اندر گزریا ہے، دین دی خدمت دے اندر گزریا ہے۔ اللہ دے کامل ولی دی نگاہ اتنی زیادہ سی، ایک بندہ نظرانہ لے کے آیا ہو، کہنا جی قبول فرما لو، فرما لے جا، نہیں لینا، انہیں کیا جی لے لو۔ آپ نے انج پکڑیا تے انج دونوں دبایا، وچوں خون دے چھٹے نکلے، خون نکل آیا، فرمایا یتیمہ دا مال کھا کے مینوں دین لئی لے کے آ گیا، جے مینوں تیرے خاندان دا حیا نہ ہوندا، او وڈے خاندان دا بندہ سی، اگر مینوں تیرے خاندان دا حیا نہ ہوندا عبدالقادر جیلانی اینو ایتھوں دواندا تے خون اس جگہ تو چلدا تے بازاراں وچ وی لوگاں نوں نظر آندا۔ اتنی بڑی اللہ دی کامل ہستی، یہ نگاہ بادشاہ وقت دے شراب دے مٹکے جاندے پہ، جدوں سلطان دے مٹکے شراب دے جاندے پہ، غوث پاک نے انہاں سپاہیاں نوں روکیا، او نہ رکے تے جانوراں وال اشارہ کیتا اور رک گئے۔ حضور شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ دی دعا دی برکت نال او شراب سرکہ بن گئی، بات سلطان تک پہنچی، سلطان معافی منگل لئی آپ دے کو لایا، معافی لئی آپ دے کو لایا۔ اتنی بڑی اللہ دے کامل ہستی محبوب ہستی جنہاں کولوں بادشاہاں نوں وی ہدایت دا سبق ملے، پھٹکئی امت نوں سیدھی راہ دے اوپر لان۔
این اللہ دے محبوب اور مقبول بندے حضرت شیخ عبد القادر جیلانی غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ ساری رات اللہ اللہ کردیاں گزر جانی، عبادت دے اندر گزر جانی، ریاضت دے اندر گزر جانی۔ غوث پاک سرکار دی میں پڑھے ہے کتاباں علامہ شیخ یوسف بن اسماعیل نبہانی جامعہ کرامات دے اندر نقل کر دیں، کہن دیں عرب دا آلہ حضرت لکھ دے 40 سال تک رات نو ایک لمحہ بھی سو کے نہیں ویکیا، 40 سال اللہ اللہ کر دیا گزارے، عبادت دے اندر گزارے۔ اگر وضو ٹوٹیا تے فوراً اگلے لمحے کیتا ہے۔ کئی بندے سمجھ دین بھی 40 سال رات نو آپ اکو وضو نال فجر تو عشاء پڑھی، اس تو مراد اے ہے وہ بھی انسان سن بشر سن بتقاضۂ بشریت، وضو دی حاجت انہوں نے بھی ہے سی، لیکن اگر کدی وضو ٹوٹیا تے انہوں نے فوراً اگلے لمحے وضو کیتا ہے۔ جان بوجھ کے رات دا ایک لمحہ بھی بغیر وضو تو نہیں گزارے۔ اس تو مراد یہ ہے کہ ساری رات وضو وچ رہنا، اللہ اللہ کرنی، عبادت کرنی، اتنی عظیم ہستی۔ تے جدو نماز تہجد دا ویلا ختم ہون دے قریب وقت آنا، اذان فجر دیاں گھڑیاں آ جانیاں، آپ نے اپنا چہرہ مصلی ہٹا کے زمین پہ رکھ دینا، حالت سجدہ دے اندر رخسار پیشانی زمین تے ملنی، رو کے کہنا مولا عبد القادر تے راضی ہو جاؤ، مولا عبد القادر تے راضی ہو جاؤ۔ ایک کان ہے جدیاں رگاں اندر امام حسن دا بھی خون لے، امام حسین دا بھی خون لے، شیخ القرآن ہے، شیخ الحدیث ہے، چوٹی دا طریقت دا صوفی ہے، بزرگ ہے، رب دا ولی ہے، تے رات ساری عبادت دے اندر گزری ہے، تے تہجد دے لمحات بھی روندیاں گزارنے، مالک نو راضی کرن لی رو پینا، چہرہ مٹی دے اوپر رکھ دینا، رخسار مٹی دے اوپر ملنے۔ انہاں دے متعلق میاں صاحب نے کیا ہے کہ اللہ دے ولی رات نو جاگ دے رہن دیں، صبح نو فخر نہیں کر دے، عاجزی کر دیں، اپنے آپ نو نیمیاں دے اندر شمار کر دیں۔ میاں صاحب فرمان دے راتی زاری کر کر رون دے، راتی زاری کر کر رون دے، تے میل اکھاں دی تو دے۔ ساری رات اللہ دی بارگاہ گریا زاری کر کے روندیاں رہنا، راتی زاری کر کر رون دے، تے میل اکھاں دی دھون دے۔ فجری آکر ہار کہاں فجر ویلے کہندنے اسی تا گناہگار عاجز ہو جاندے، فجری آکر ہار کہاں تے سب تھی نیمیں ہون دے۔ اصل رب دے ولیاں دیاں نشانیاں نے، اے راتاں نو رب نال گلاں کر دین، رب نو مناندن، کیونکہ رات پوے تے بے دردان نیند پیاری آوے، درد مندانو یاد ملا دی، درد مندانو یاد ملا دی، ستیاں یان جگہ وے۔ غوث پاک سرکار فرمان دیں ایک موقع ایسا ہے، فرمان دیں میں جگہ تے موجود ہوں، بدل آیا کمی میرے تے وسیعات۔ غوث پاک سرکار فرمان دیں، شیخ عبداللہ محدث دہلوی اس نو نقل کر دیں، فرمان دیں پھر ایک نورانی لائٹ آئی، نورانی لائٹ نوری نور ہے، تے میں نو عجیب جئی شکل نظر آئی، آواز آن دی عبدالقادر میں تیرا خدا ہاں،
حلال چیز حلال و حرام دی کوئی ہن تیرے لئی امتیاز نہیں، جویں دل لے عمل کر، جو دل لے کر۔ غوث پاک فرمانے فوری میں پڑھیا اعوذ باللہ من الشیطان الرجیم، میری زبان تے یہ فوری جملے جاری ہو گئے، اعوذ باللہ دے کلمات تے بعد روایتاں چاہندا پڑھیا لا حول ولا قوت الا باللہ العلی العظیم، کہندے دھواں ہی دھواں آ گیا، آواز آندی عبد القادر تو علم رکھ دیں تا میرے کولوں بچ گئے ہیں، نہیں تے بڑے بندیاں نوں میں پٹریوں لایا ہے، اس طرح دھوکھا دے کے عمل تو دور کیتا ہے، یعنی نماز روزے تو دور کیتا ہے۔ غوث پاک فرمایا بدبختا اجے بھی میرا پیچھا نہیں چھڑدا، مینوں میرے علم نے نہیں بچایا، میرے رب دے فضل نے بچایا۔ امام نبہانی جواہر البہار فی فضائل النبی المختار اچ لکھ دین کہ شیطان کول رب دی طاقت ہے، انہوں بھی طاقت تو اللہ نہیں دیتی ہے نا، چھوٹ دیتی ہے بھی لا لا ٹیل جنہ لانا ہے، کر لے بندے نو گمراہ، طاقت تو اللہ دی طرفوں ہی ہے نا، کردہ استعمال غلط پہ ہے، کہندے نے طاقت دیتی ہے تے او دے کول طاقت ہے تے او انج پھر بندیاں نو پٹکا لیندا ہے، پٹری تو لا لیندا ہے، صراط مستقیم تو ہٹا دیندا ہے۔ کئی بندے کہن گے جی ایک بندہ بڑا کرنی والا سی، انج کردا سی تے سگٹا پھڑا دیندا سی، تانوں معاشرے 'چ گلاں ملن گیاں، انج کردا سی تے لڈو پھڑا دیندا تے نماز انہیں کدی بھی نہیں پڑھی، اے کی تسی سمجھدے ہو بھی یہ چیزاں ایویں نہیں، یہ ساریاں پیچھے شیطانی طاقتاں ہوندیاں۔ خیر اور شر نو اللہ نے قرآن نے جوڑ کے ذکر کیتا ہے، کٹھیاں ذکر کیتا ہے، خیر ہے تے شر بھی نال ہی ہے۔ اللہ دے نیک بندے انہاں دی زندگی دا کوئی عمل شریعت مطہرہ دی مخالفت نہیں ہو، زندگی دا ایک ایک لمحہ اللہ دی یاد او دے ذکر چو، تے اگر کسی بندے دا نماز روزے نال دین نال نہ تعلق ہوئے، او دے کول ایسی چیزاں دا صدور ہوئے تے سمجھ جانا ہے دے پیچھے شیطان دیاں طاقتاں، شیطان ہے دے پیچھے، تے جیڑا بندہ خود نمازی ہوئے قرآن والا ہوئے او دے پیچھے رب رحمان دی طاقت ہوندی، او پھر دعاواں کردا ہے انج دیاں اوچھیاں حرکتاں نہیں کردا، شوبتا بازیاں والے کام نہیں کردا، او دعا کردا ہے، نماز روزے دی تلقین کردا ہے، دین دا علم ہونا ضروری ہے۔ ایک بندہ سی تے لوگ ان دوروں دوروں ویکھن آندے سی، کوئی بڑا کرنی والا تے اینے عرصے تو غار چوں نکلیا ہی نہیں، ایک اللہ دا ولی بھی چلا گیا، وہ دین دا عالم سی رب دا ولی، جدوں نہ ویکھیا جا کے رب دے ولی نے ویکھیا کہ انہیں نک دا نا ایک پاسا بند کیتا ہویا، روح نال چنگی طرح روح تنی ہوئی ہے نک تے دوجے پاسوں ساہ لیندا ہے یا منہ نال ساہ لیندا ہے، ایک پاسا بالکل بند۔ تو یہ عالم دین اللہ دا ولی جڑا آیا سی انہوں ملن لی، انہاں پوچھیا بھی کنی کی دیر تو بند ہے نک والا سلسلہ ایک، کنی کی دیر تو؟ انہیں بڑے فخر نال کہا انہیں سالاں تو روح کدی کڈی نہیں، انہیں کہا بھی یہ متصر ہوئے گا میرے تو بڑی پہنچی ہوئی سرکار ہے، تو یہ اگلا تا دین والا عالم سی، دین دا خدمت گزار سی، انہاں کہا پھر تانوں وضو دی بھی حاجت غسل دی حاجت بھی ہوئی ہوئے گی اس دے دوران، غسل بھی فرض ہویا، انہاں کہا ہاں جی ہو جاندی ہے، تے غسل بھی تسی کیتا ہوئے گا، کیتا تے غسل دے دوران بھی نہیں کڈی کدی روح، انہاں کہا جی کڈی نہیں کدی، یہ بند ہے پکی پکی بند ہے، انہاں کہا لا حول ولا قوت الا باللہ، تیرا تا غسل ہی نہیں ہویا، تو ولایت دے دعوے پیا کردا ہے، جدوں تک ناکے وچ پانی نہیں چاڑنا تے غسل کتھوں ہو جائے گا؟ تینی تا غسل دے فرض نے کہ کرلی کرنا، غرارہ کرلی کرنا اور ناکے وچ پانی چڑھانا اور پورے جسم تے پانی بہانا ہے، تینی نے نا، اس ہل جل کرو ماشاءاللہ کہ اتھے چار نے، تینی نے نا، تے او ہن ناکے ایک پکا پکا بند کیتا سی، اس لیے سلطان العارفین فرماندے نے علم و بات جو کرے فقیری، کافر مرے دیوانہ، سیور آندی کرے عبادت، روے اللہ کلوں بیگانہ ہو، اے عارفان دے سلطان دی بات ہے، سلطان العارفین دی گل ہے۔ غوث پاک سرکار نے اپنے بیٹے سید عبد الرزاق نے کوئی وصیت کیتی سی، فرمایا پتر اگر طریقت والی لین تے چلنا ہے نا، صوفیاں والی لین تے شریعت دا چراغ بال کے چلنی، یعنی شریعت دی مخالفت نہ کری، شریعت دی اتباع دے اندر چلی،
یہی اللہ دے ولیاں دا پیغام ہے، یہی انہاں دا فرمان ہے۔ آخری شعر سلطان صاحب دا پڑھیے غوث پاک دی بارگاہ کنج اللہ دا ولی حاضری پیش کردا ہے۔ 4 صدیاں پہلے دا بزرگ بغداد علموں کر کے لکھ دینے، بغداد شگر دی کی یہ نشانی اچھیاں لمیاں جیران تن من میرا اے آجیے سلطان باہو سرکار دی غوث پاک دے سامنے کہ اے اتنا بڑا اللہ دا ولی ہے۔ سلطان صاحب کہندے نے تن من میرا پر تی چون درزی دیاں لیران اللہ لیران دی میں گل کفنی پاکے رل سا سنگ فقیران سلطان باہو سرکار کہندے بغداد شہر دے میں ٹکڑے منگ سا تے کر سا میرا میرا اللہ قریب صحیح معنی چ ہستیاں دی محبت نصیب فرمائے۔